أشهد أن لا إله إلا أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله. أشهد حي على الصلاة حي على الصلاة
संत लाद बनावन डेरा हो अंगठे मेटे दे भर भर बसन करसन ढेर उचेरा हो बेपरवा दरगा रब दी बाहु अम्बला बाज नोगन बेड़ा हो यकी दानं दरियालं किला माबूद इल्लाहु ला माजूद ला मकसूद इल्लाहु बस इन्ने अगे जेड़ा हो ना पड़ा जो तेरा दुनिया नहीं बनदी बंदे दी ए बंदा जनी दुनिया दा घर लोग बनाई फिरदे ने अड्डा फनी दुनिया दा कल वारस एक विरासत दे अपोच लड़ दे वेके मैं हो पगो हथी एक दुजनू तानू पड़ दे वेके मैं ओ टोएट बे तेरे ने अपदर धरती मेरी है उस आखे धरती मेरी है इस आखे धरती मेरी है धरती क्या फकीरियों में दोवी बेच हनेरे ने ना मैं ए दिया नौ दिया दोवें बंदे मेरे ने खा ख्वाब अंदर तुम भी उस वांगो जिदे मगर पिया एक शेर ऐसी अगे दौड़िया ते खुआ नजर आया गिरद उगिया का चुफेर ऐसी पकड़िया कानू लमकिया खू अंदर हेठा सप बैठा मुँह खलेर ऐसी दाग चुआ कुतर दागा हदा तुला लगी माखियों मुँह दे नेड़ ऐसी दाल दिन नू रात दा खाब दसे الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا
إله إلا الله وحده وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالت لهم رسل أفي الله شك فاطر السماوات والأرض يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى قالت لهم رسلهم أفي الله شك فاطر السماوات والأرض انہوں نے رسولہ نے یعنی قوماں دیاں رسول جڑے رسول قوماں والے آئے انہوں نے قوماں نو اے بات آکھی افی اللہ شکن کیا تانوں اللہ دی ذات وچ شک ہے فاطر السماوات والارض اللہ تے او ہے جڑا آسماناں تے زمیناں نو پیدا کرن والا ہے یدعوکم اللہ تانوں بلاندا ہے لیغفر لکم من ذنوبکم تاکہ تہاڈے گناہ اللہ معاف کر دے ویؤخرکم الی اجل مسمی اور اس نے تانوں ایک وقت تک مہلت دے رکھی ٹل دے رکھی جتنے نبی پہلا آئے نے جتنے پیغمبر رسول تشریف لیائے نے انہاں سارے نے امت نو اپنی قوم نو انہاں لوگاں نو اللہ دی ہستی دی پہچان کرائی حقیقت ہے کہ انسان جدوں اللہ دی پہچان کر لیندا ہے اللہ دی ہستی نو تسلیم کر لیندا ہے اور اس دل دے اندر اس دی تعظیم ان دی عزت ان دا احترام ان دا خوف ان دا ڈر دل وچ پیدا ہو جاتا ہے
جب تک اس ہستی اتے یقین نہ ہوئے ان دی صفات تے ایمان نہ ہوئے اور ان دی قدرت اتے انہوں یقین بندے نہ ہوئے تو او در بے در پٹکدا پھردا ہے ٹھڈے کھاندا پھردا ہے رب کائنات نے اپنی پہچان واسطے اپنی ہستی نو منوان واسطے اتنے دلائل اتنے ثبوت اس قدر برہان انسان دے سامنے رکھ دیتے نے کہ انسان رب دی ہستی دا انکار نہیں کر سکتا اللہ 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 فرما دینی وَفِي الْأَرْضِ آيَةٌ لِلْمُوقِنِينَ زمین دے اندر یقین کرنے والے واسطے بڑے دلائل موجود نے بڑیاں نشانیاں موجود نے وفی انفسکم افلا تبصرون دور جان دی لوڑ نہیں انسان اپنے جسم کی غور و فکر کرے اپنے جسم دی مشینری نو اینوں سوچے اینے تے غور و فکر کرے تے رب دی ہستی اینوں اپنے وجود وچوں نظر آئے گی پر میں تے تو کدی سوچیا ہی نہیں اور اے سمجھ لیا ہے کہ جڑی بینائی سانو رب دیتی ہے اے شاید ساڈی اپنے آپ ہی بن گئی ہے قدرت سماعت جو عطا کیتی ہے سنن دی جو طاقت ہے سانو اپنے آپ مل گئی ہے غور و فکر سوچن دی اور جو قوت رکھی ہے دماغ اور عقل جو عطا فرمائی ہے اے شاید سانو اپنی آپ مل گئی ہے اے چلن پھرن دی قوت جڑی رب نے عطا کیتی ہے اور اے سانو اپنی آپ مل گئی ہے نہ بھائی اے قوت ساریاں عطا کرنے والا جڑا ہے اون دا نائی تو رب ہے کدی سوچ اللہ اس واسطے فرمایا فی الارض آیات للموقنین وَفِي أَنفُسِكُمْ أَفَلَا تُبْصِرُونَ فرمایا تسی اپنیاں جانا وچ اپنے جسم وچ غور و فکر کرو ویکھو انسان دا چھوٹا جا وجود ہے اور اللہ تعالیٰ دی ہستی دے ثبوت واسطے ایک کافی بڑی دلیل ہے کتنے انسان رب نے بڑا چھڑے نے انہاں دے رنگ انہاں دے چہرے انہاں دی آوازاں انہاں دی چال چلن انہاں دا ڈھنگ اللہ تعالیٰ نے فرق رکھیا باپ بیٹے دی آواز آپس نہیں ملتی ماں تھی دی آواز آپس دے اندر نہیں ملتی بیٹے دا رنگ کچھ ہو رہے باپ دا رنگ ہو رہے بیٹے دا چہرہ ہو رہے باپ دا چہرہ ہو رہے ماں دا رنگ ہو رہے تھی دا رنگ ہو رہے ماں دی آواز ہو رہے تھی دی آواز ہو رہے یہ اختلاف کیوں رکھیا ہے ان دے حکمت کیا ہے اللہ اگر اختلاف نہ ہوندا چور ڈاکو دا پتہ نہ لگدا سچے جھوٹے دا پتہ نہ لگدا اور سجن دشمن دا پتہ نہ لگدا اور آپس دے اندر اللہ حصے داراں دا پتہ نہ لگدا بلکہ رب کائنات نے تیرے ایک ایک انگ دے اندر تیرے ایک ایک عضو دے اندر تیرے ایک ایک جوڑ دے اندر رب نے فرق پا چھڈیا ہے کدی ویکھے جی عدالتوں میں انگوٹھے لگتے اور انگوٹھے لاندے نے لوگ اور پھر انگوٹھے دی پہچان واسطے کہندے نے اینوں لیبارٹری بھیجو واقعی انگوٹھا ہو جائے
رب نے انہاں ریکھاں وچ فرق پا چھڈیا ہے. ایک بندے دیاں ریکھاں ایک بندے دا انگوٹھا دوسرے بندے نال نہیں ملدا. اللہ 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 فرماتے نے وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَكُمْ مِنْ تُرَابٍ ثُمَّ خَلَقَ لَكُمْ مِنْ أَنْفُسِكُمْ أَزْوَاجًا. اللہ فرماتے ہیں ویکھو اسا تہانوں مٹی وچوں پیدا کیتا ہے ثُمَّ إِذَا أَنْتُمْ بَشَرٌ تَنْتَشِرُونَ. پھر تسی انسان دی شکل بشر بن کے تسی زمین وچ پھیلے ہوئے ہو اور اندیاں نشانیاں وچوں وی نشانی ہے کہ ان خلقکم من انفسکم ازواجا تہاڈیاں جاناں وچوں ہی تہاڈا جوڑا بنایا ہے. اشارہ ہے کہ اساں آدم علیہ الصلوۃ والسلام وچوں اوندی بیوی نو پیدا کیتا تے پیدا وی کتھوں کیتا کھبی پسڑی وچوں جڑی ڈنگی ہے ساریاں تو اودے وچوں بنایا. میرے آقا حضرت محمد رسول اللہ نے ارشاد فرمایا کہ عورت نو رب نے ڈنگی پسڑی وچوں پیدا کیتا ہے تے سدھی نہیں ہوندی. اے سدھی نہیں ہوندی جا کوشش کرو نا تے سدھی ہو جائے. اے سدھی نہیں ہوندی جے سدھی کرو گے تو ٹوٹ جائے گی. میرے آقا نے ارشاد فرمایا ٹوٹ جانا کہ طلاق ہو جائے گی لیکن ان کا ڈنگ بھی رہنا ہے تو اس ڈنگی نال گزارا کیتا کر. اللہ اللہ جی آخے میں سدھی کر کے تو میں ذرا اپنے تاں میرا سلوک ہوندا ہے. اللہ دے پیغمبر نے فرمایا سدھی نہیں ہوندی کیونکہ رب نے دی فطرت اچھی ڈنگ رکھیا ہے کجی رکھی ہے او تیرے وس دی گل نہیں او ڈنگی دی ڈنگی رہنی پر ان دن فائدہ اٹھاندا رہو. فرمایا نو سدھی کرن دی کوشش نہ کری. فرمایا ہو سکدا کہ چند چیزاں تیری طبیعت دے خلاف ہون تیرے موافق نہ ہون لیکن اوندیاں کوئی خوبیاں ویکھ لیا کر کوئی تے خوبی بھی ان دے اندر موجود ہوے گی. فرمایا انہاں خوبیاں نو سامنے رکھ لیا کر. اللہ فرما دے اسا تانوں اے اللہ دیاں نشانیاں وچ ایک نشانی ہے کہ خالقکم من انفسکم ازواجا لتسکنوا الیہ وجعل بینکم مودۃ. اللہ مودا دا تن اللہ فرماندے نے پھر اسا محبت پیدا کر دیتی تہاڈے اندر. اے ساریاں رب دیاں نشانیاں نے قدرت دیاں نشانیاں نے اور اس مودت اور یعنی محبت نو اسا رحمت بنا چڑیا. اللہ ماں باپ دی محبت اولاد تے پا چھڈی اور اولاد دی محبت اللہ اولاد دے دل وچ ماں باپ دی محبت پا چھڈی اور خامد دی محبت بیوی دے دل وچ پا چھڈی بیوی دی محبت خامد دے دل وچ پا چھڈی. فرمایا آسان بنایا ہے. فرمایا اپنے آپ چیزاں نہیں ہوندیاں. فرمایا ان فی ذالک لآیات لقوم یتفکرون. اس انہاں چیزاں دے اندر جڑی قوم غور و فکر کردی ہے اور جڑی سوچ و بچار کردی ہے اوندے واسطے تو بہت بڑیاں نشانیاں نے. فرمایا دیکھو اسا تہاڈے رنگ وکھ وکھ بنا چھڈے تہاڈیاں زباناں وکھ وکھ بنا چھڈیاں اللہ تہاڈے کاروبار وکھ وکھ بنا چھڈے. فرمایا ان فی ذلک لآیات للعالمین. جہان والے واسطے اس دے اندر بڑیاں نشانیاں نے. اللہ کسے ایک جنگی کو پوچھیا جنہاں نو اسی بدو ہنے باہر رہن والے جنہاں نو تہذیب دا پتہ کوئی ہوندا علم دا پتہ نہیں ہوندا اور انہاں نو کسے پوچھیا بھئی تو رب نو کیویں پہچانیا تو باہر رہنا ہے نہ تو کسے مدرسے وچ گیا نہ تو علم پڑھیا اور
ਨਦੂ ਦਬਾਰ ਬੰਗਰ ਹੀ ਚਾਰਦਾਰੀ ਨੇ ਫਿਰ ਵੀ ਤੂੰ ਰੱਬ ਰੱਬ ਕਰਨਾ ਹੈ ਰੱਬ ਤੈਨੂੰ ਪਹਿਚਾਨ ਕਿਵੇਂ ਆਇਆ ਰੱਬ ਲੱਭਿਆ ਕਿਵੇਂ ਤੂੰ ਅੱਲਾਹ ਤੇ ਉਹ ਜੰਗਲੀ ਬੰਦਾ ਬੱਧੂ ਆਉਂਦਾ ਹੈ ਆਉਂਦਾ ਅਲ ਭਾਰਤ ਦੁੱਲੂ ਅਲ ਅਲ ਬਈਰ ਵਾਸਰ ਲੋਕਦਾਮੀ ਅਲ ਅਲ ਮਸੀਰ ਮੈਂ ਉੱਠ ਚੜਾਉਣਾ ਵਾਂ ਤੇ ਉੱਠ ਮੇਰੇ ਖੜੇ ਜਾਣ ਮੈਨੂੰ ਨਾਲ ਲੱਭਣ ਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਲੇੜਣੇ ਵੇਖ ਲੈਂਦਾ ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਲੜਨੇ ਪਏ ਉਹਨਾਂ ਦੇ ਪੈਰ ਲੱਗੇ ਹੁੰਦੇ ਨੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਪੈਰ ਵੇਖ ਲੈਂਦਾ ਕਿ ਮੇਰੇ ਉਹ ਠੇਸ ਪਾਸੇ ਗਏ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੇ ਕੋਈ ਚੋਰ ਲੈ ਜਾ ਤੇ ਚੋਰਾਂ ਦੇ ਕਦਮ ਨਾਲ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਕਦਮਾਂ ਤੋਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਜਾਂਦਾ ਕਿ ਮੇਰੇ ਉੱਠਾਂ ਨੂੰ ਕੋਈ ਚੋਰ ਲੈ ਗਿਆ ਜਾਂ ਮੇਰੇ ਉੱਠ ਆਪਣੇ ਆਪ ਚਲੇ ਗਏ ਨੇ ਉਹ ਜਿਹੜੇ ਕਦਮ ਨੇ ਤੇ ਲੇੜਨੇ ਦੱਸਦੇ ਨੇ ਕਿ ਉੱਠ ਇੱਧਰ ਨੂੰ ਗਏ ਨੇ ਔਰ ਉਹ ਕਦਮ ਦੱਸਦੇ ਨੇ ਕੋਈ ਬੰਦਾ ਨਾਲ ਹੈ ਫਰਮਾਇਆ ਆ ਦੇਖਣਾ ਫਸਮਾਜ਼ਾਦ ਲਬਰਾਜ ਆ ਕਿੱਡਾ ਉੱਚਾ ਬੁਰਜਾਂ ਵਾਲਾ ਅਸਮਾਨ ਜਿਹੜਾ ਫਰਮਾਇਆ ਵਲ ਵਲ ਮਸੀਰੋ ਫਸਮਾਜ਼ਾਦ ਲਬਰਾਜ ਵਲ ਅਰਜ਼ਾਦ ਅਲਫਿਜਾਜ ਆ ਵੇਖ ਅਸਮਾਨ ਬੁਰਜਾਂ ਵਾਲਾ ਔਰ ਜ਼ਮੀਨ ਐਡੀ ਖੁੱਲੀ ਸੜਕਾਂ ਵਾਲੀ ਫਰਮਾਇਆ ਲਾਇਤ ਲਾਨਾ ਨੇ ਅਲਾ ਸਾਨਤ ਲਤੀਫ ਲ ਖਬੀਰ ਕਿਆ ਇਹ ਦੋਵੇਂ ਐਡੇ ਵੱਡਾ ਵਜੂਦ ਰੱਖਣ ਵਾਲੇ ਇਸ ਬਾਤ ਦਾ ਸਬੂਤ ਨਹੀਂ ਕਿ ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਰੱਬ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਹੈ ਔਰ ਇਸ ਚੀਜ਼ ਨੇ ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ ਕਿ ਰੱਬ ਇਹਨਾਂ ਦਾ ਹੈ ਤੂੰ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਆਪਣੇ ਆਪ ਨਹੀਂ ਬਣ ਗਏ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅਭੀ ਇਸ ਰਾਹ ਸੇ ਕੋਈ ابھی اس راہ سے کوئی گیا ہے کہ بیتی اشوخی نقش پا کی اللہ ہے اکبر الہبادی اپنی زبان سمجھاندے نے فرمانے تینوں اجے رب سمجھ نہیں آیا اجے تو جو نافرمانیاں کرنا ہے اجے تو دے تو دور دور رہنا ہے اجے تیرے دل وچ اوندا خیال نہیں آیا اور ان دی آواز سن کے اور ان دی پکار سن کے تو اندے کرول نہیں ہوندا اللہ فرماندے نے کو تے لال انسان ما اکفرا او تیرا کک نہ رہ جا انسان تو رب دا کیویں انکار کرنا ہے کیویں نو شکریہ کرنا ہے رب دیاں نعمتاں تیرے تے کنیاں نے تے تو رب دی اکھ کیوں نہیں لگدا اللہ اللہ تو عقل بھی آتا ہے سمجھ میں نہیں آتا اکبر الہبادی تو عقل میں آتا ہے سمجھ نہیں آتا عقل کہندی ہے کہ رب ہے لیکن اندی اللہ سمجھن وچ پریشان ہو جاندا ہے حیران ہو جاندا ہے کہ رب کی ہے تو عقل میں آتا ہے سمجھ میں نہیں آتا بس میں جان گیا یہی تیری پہچان ہے ਰਾਬਾਂ ਦੀ ਇਹਨੂੰ ਨੇ ਜਿਹੜਾ ਸਮਝ ਵਿੱਚ ਨਾ ਆਵੇ ਔਰ ਦਲਾਲ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਹੋਣ ਅੱਲਾਹ ਔਰ ਇੱਕ ਅਰਬੀ ਦੇ ਸ਼ਾਇਰ ਨੇ ਇਸੇ ਮਸਲੇ ਨੂੰ ਬੜੀ ਵਜ਼ਾਹਤ ਨਾਲ ਬਿਆਨ ਕੀਤਾ ਹੈ ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤਹਮਲ ਫੀ ਨਬਾਤਿਲ ਅਰਜ਼ ਸ਼ਾਖਸਾਤ ਵਜ਼ਾਰ ਕਮਾ ਅਜ਼ਾਬ ਸਬੀਕੂ ਅੱਲਾਹ ہاں تحملو فی نبات تحمل فی نبات الارض منظر الی آثار ما صنع الملک زمین دی انگوریاں ویکھ لا زمین دے اندر جو نباتات پیدا ہوندے نے جو تیرا اناج پیدا ہوندا ہے اور انہاں دے ذائقے ویکھ لا انہاں دے رنگ ویکھ لا انہاں دے پھل ویکھ لا ਫੁੱਲਾਂ ਦੇ ਰੰਗ ਦੇਖ ਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਦੇਖ ਲਾ ਔਰ ਇਹ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਉਸ ਸਾਨੇ ਦੇ ਵਜੂਦ ਤੇ ਦਲੀਲ ਨੇ ਤਹੱਮਲ ਫੀ ਨਬਾਤਿ ਅਰਜ਼ ਵੰਦਰ ਇਲਾ ਆਸਾਰ ਮਾ ਸਨਲ ਮਲੀਕੂ ਜ਼ਮੀਨ ਦੀਆਂ ਅੰਗੂਰੀਆਂ ਵੇਖ ਤੇਰੇ ਮਾਲਕ ਨੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਕੀ ਬਣਾ ਛੱਡਿਆ ਇਹ ਆਪਣੀ ਆਪ ਨਹੀਂ ਬਣ ਗਈਆਂ ਫਰਮਾਇਆ ਯੂਨ ਮਿਲ ਜੈਨ ਸ਼ਾਖਸਾਤੁਨ ਆ ਦੇਖ ਅੱਖਾਂ ਖੋਲ ਕੇ ਦੇਖ ਚਾਂਦੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਫੁੱਲ ਔਰ ਸੋਨੇ ਦੀ ਤਰ੍ਹਾਂ
کئی کھڑے پھل وکھو وکھ رنگ والے نظر آتے ہیں اللہ قصبِ زبر جد شاہدات تو زمرد دی سب شاخ دی طرف دیکھ بین اللہ علیہ سلو شریکو اے ساریاں چیزاں دس دیا نے کہ رب دا کوئی شریک نہیں ہوں رب دی ہستی دا کوئی ہور ہستی نہیں فرمایا فلینظر الانسان مما خلق ذرا اپنی پیدائش لے دے ویکھ کیڑی چیز تو بنی اللہ فرمایا خلق مما اندافک یخرج من بین الصلب والترائب فرمایا کہا کیر تو اللہ اکیر پانی تو ایک قطرہ تو رب کائنات نے تینو کینی سونی شکل عطا فرمائی یصورکم فی الارحام کیف یشاء اے رب تیری تصویر بنائی کسے نو کالا بنایا کسے نو گورا بنایا کسے دے ہوٹ موٹے بنا چھڑے کسے دے پتلے بنا چھڑے کسے دا جسم پتلا بنایا کسے دا موٹا بنایا کسے دی آواز بھاری بنا دیتی کسے دی باریک آواز بنا چھڑی اور کسے نو بینا بنایا کسے نو نابینا بنایا اور کسے نو پوری قوت دیتی اور کسے نو باش بنا دیتا اے میرے رب دے کم نے اللہ فرما دے دا تو اپنی پیدائش لیتے ویک او والذی یصورکم فی الارحام کیف یشاء اللہ جویں چاہے اویں صورت بناندا ہے اللہ واللہ وما تشاؤون الا ان یشاء اللہ فرما دے رہے تہاڈی مرضی نہیں دنیا وچ ہوندی مرضی اوندی ہوندی ہے اس واسطے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماتے نے کہ میں رب نو پہچانیا ایک بات وچوں فرمایا عرفت ربی بفسق العزائم اس نے اوندی تلاش وچ یا اوندی جستجو وچ رستے مختلف تلاش کیتے مختلف رنگ تلاش کیتا مختلف اپنے رستے اختیار کیتے کہ مینو رب اس طرح لبدا ہے لیکن انکار کوئی بھی نہیں کر سکیا اللہ دیکھو نا کہنے نے مسلم نے حرم میں راگ گایا تیرا مسلمان کہتا مینو بیت اللہ جو رب لبیا ہے اے اوتھے جاندا ہے رب دے گھر وچ کدی اے خانہ کعبہ دے غلاف نو پکڑ کے دوئیں پیا کردا ہے التجا پیا کردا ہے اور لبیک اللہم لبیک لا شریک لک لبیک اے دے ترانے پیا گاندا ہے اور کبھی حجر اسود تے جا کے اونوں پیا چمدا ہے اور کیندے اے سمجھدا کہ مینوں رب نے حکم دتا ہے اس ہستی دا کر ہے اللہ مسلم نے حرم میں راگ گایا تیرا مسلمان نے جا کے تیرے ترانے بیت اللہ چ گائے کدی صفا مروہ تے جاندا ہے کدی میدان عرفات میں جاندا ہے کدی مزدلفہ جاندا ہے کدی اپنی قربانی دین واسطے میدان ہے فرمایا منا وچ جاندا ہے اپنی اوتھے قربانیاں تے رضا واسطے پیش کردا ہے مسلم نے حرم میں راگ گایا تیرا ہندو نے سنم میں جلوہ چاہا تیرا ہندو بت نو پوجدا پیا ہے او کہندا مینوں خدا اس کو نظر آندا ہے اللہ اللہ دار نے کیا دار سے تعبیر تجھے کسے نے آکھیا نہیں یہ زمانہ یہ اپنے آپ ہی بن جاندا ہے یعنی زمانہ انہیں دہر سے دہر تعبیر کیا تو نے اللہ تجھے یعنی انہیں زمانے نے خدا تصور کر لیا اللہ آویزہ ہے ہر گوش میں لٹکا تیرا دہر نے کیا دہر سے تعبیر تجھے انکار کسی سے نہ بنایا تیرا کوئی انکار نہیں کر سکیا کہ رب کوئی نہیں اللہ اللہ کانٹا ہے ہر ایک دل میں اٹکا تیرا آویزا ہے ہر گوش میں لٹکا تیرا مانا نہیں جس نے جسے جانا ضرور ہے
جے منیا نہیں تے جاندا ضرور ہے کہ رب ہے اللہ ہاں پٹکے ہوئے دل میں بھی ہے کھٹکا تیرا جڑا گمراہ ہویا ہے اودے دل بھی کدے خیال تے ہوندا ہے کہ مینوں رب پھڑ نہ لوے اور میں جرم بڑے کیتے ہوئے نے اللہ او ہستی آواز دیندی اپنے بندیاں نوں یادوکم لیغفر لکم یادوکم لیغفر لکم اللہ تانو بلاندا ہے تاکہ بخش دے من ذنوبکم تہاڈے گناہ اللہ لیکن بندہ کنا متکبر ہے کس قدر اللہ تعالیٰ تو دور بھٹکیا ہویا ہے اے رب دی آواز سن کو بھی سن کے بھی اللہ والے پاسے آن واسطے تیار نہیں لیکن ان واسطے کتنے دلائل موجود نے اللہ فرماتے ہیں اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي اے اور رب دیا صفتاں نے فرمایا جڑا زندیاں وچوں مردے پیدا کردا ہے مردیاں وچوں زندہ پیدا کردا ہے آ میں تین دسا رب کائنات دی قدرت اور ان دی ہستی دا ثبوت آئے کہ تسی انڈا ویندو چھوٹا جا مرغی دا انڈا ویکھیا جی مردہ ہوندا ہے کوئی جان نہیں ہوندی اللہ ان دے وچ پتہ کی اتے موٹا چھلکا ہے تھلے باریک جی جھلی ہے پھر ان دے اندر سفیدی ہے پھر ان دے اندر زردی ہے فرمایا سفیدی چاندی طرح اللہ اور جڑی زردی ہے سونے دی طرح دوویں آپس دے اندر ملدیاں نہیں اور جدا رہندی ہے اور سفیدی جدا ہے زردی جدا ہے لیکن سراخ کوئی نہیں دروازہ کوئی نہیں اندر جان والا کوئی نہیں باہر آن والا کوئی نہیں اور چند دنوں تو بعد ویندی ہو اندے وچوں ایک جاندار بچہ پیدا ہوندا ہے اللہ اور کنی عقل والا کنی سمجھ والا انہیں کی سکھیا اس بند کمرے دے اندر اونوں کنے سمجھایا اونوں کنے عقل عطا فرمائی اج اونوں پتہ کوئی نہیں میں کھانا کی ہے فرمایا جدوں دنیا تے آوندا ہے جدوں ماں دے کول پہنچدا ہے ماں آواز دیندی ہے اپنی ماں دی آواز نوں سمجھدا ہے اے چھوٹے جے بچے نوں انی عقل کنے عطا فرمائی او دشمن دے پنجے نوں بھی سمجھدا ہے ماں دی محبت نوں بھی سمجھدا ہے او اپنے کھانے نوں بھی سمجھدا ہے اپنی چوک نوں بھی سمجھدا ہے اے عقل عطا کرن والا کون ہے یخرج الحی من المیت و یخرج المیت من الحی اللہ اللہ فرمایا و ترزق من تشاء بغیر حساب اللہ تو جنو چاہے بغیر حساب تو روزی دینا ہے اے رب دی ہستی اتے رب دے وجود اتے اے سارے چیزاں دھان نے اللہ آ تینوں میں ایک اور چھوٹی جی مخلوق کو لے چلا رب کائنات اور شاہ فرماتے نے میں تیرے اپنی ہستی واسطے تیرے واسطے کتنی مخلوق چھوٹی چھوٹی بنا چھڑی ہے اور اگر تو اندے تے غور و فکر کرے تے میری ہستی تینوں نظر آ جائے گی آشاد دی مکھی چھوٹی سبحان اللہ قرآن نے اندہ ذکر کیتا ہے اس مکھی دا اللہ فرما دے وَاَوْحَيْنَا وَاَوْحَا رَبُّكَ إِلَى النَّحْلِ تیرے رب نے حکم بھی دیتا مکھی دی طرف آلِ تَخِذِ مِنَ الْجِبَالِ بَيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرُشُونَ ثُمَّ قُلِ مِنْ كُلِ ثَمَرَاتِ فصلوں کی سبل رب کی ذللا یخرج من بطونها شراب مختلف الوانه فیہ شفاء للناس اللہ فرماتے ہیں اللہ اے میرے نبی
تیرے رب نے مکھی اللے حکم بھیجیا کی کر کہ تو چھتے بڑا اپنے گھر بڑا پہاڑا وچ فرمایا واڑا وچ درختا وچ فرمایا جڑے جوڑ کے رکھ دینے سما کلی مل کل سمرات فرمایا پھر تو ہر پھل اتے جا فرمایا ہر پھل اتے جا فرمایا تو مکھی چوس کے لیاؤندی ہے خوشبو بھی لیاؤندی ہے مٹھاس بھی لیاؤندی ہے اور انہوں لیا کے جمع کر دی ہے اللہ اللہ کھاندی پھل ہے چیزاں دو پیدا ہوندیاں نے کھاندی پھل ہے سنگدی پھل ہے چیزاں دو پیدا ہوندیاں نے فرمایا کہ شان پیدا ہوندا ہے ایک زہر پیدا ہوندی ہے اینا چیزاں وچ رب نے زہر بنا چھڈی کہ جڑا مکھی نو تنگ کردا ہے اونوں ڈنگ مار دی ہے جس میں سڑکڑ پیدا ہو جاندی ہے درد پیدا ہو جاندا ہے اے کنے پیدا کیتی ہے اس خالق اسماء اور زمین نے اور ساری کائنات بنان والے نے اللہ اللہ فرمایا اے مختلف رنگ اس دا یعنی شہد دا بھی رنگ اندے رب نے شفا رکھی ہے تیرے واسطے فرمایا ویکھ مکھی چھوٹی جی مخلوق ہے کم کڈا وڈا کر دی اور اندے گھر لے کے دی خیال کیتا ہی مسدس شکل دا جڑا گھر بناؤں دی ہے فرمایا اندے وچ پھر اللہ پاک نے عقل دے چھڑی کئی جو تھے حفاظت کرنے والیاں مکھیاں اور کئی شہد بنان والیاں مکھیاں کئی بچے بنان والیاں مکھیاں اور کئی دفاع کرنے والیاں مکھیاں رب نے انہاں دے اندر بھی مختلف جماعتاں پیدا کر چھڑیاں نے آئی او رب جس رب نے تیرے واسطے شہد پیدا کر چھڑیا ہے جا ساری دنیا تلاش کر دنیا دے کارخانے تلاش کر لے تینوں اے ہو جا شہد نہیں ملے گا جڑا مکھی نے بنا چھڑیا تے کڈا وڈا کم رب کروایا ہے چھوٹی جی مکھی تو اللہ اللہ آ تینوں ایک ہور چیز لے چلنا تیری رہنمائی واسطے تیری ہدایت واسطے جے تینوں تیرا رب سمجھ وچ آ جائے تے اوندے گھر وچ آ جائے اور اپنی آوارگی چھڑ دے اور یقین کر لا کہ او رب بڑی طاقت دا مالک ہی آ تسی مجھی رکھیاں نے گھر گاواں رکھیاں ہوئیاں نے انہاں نوں پٹھے لیا کے پاؤندے ہو توڑی انہاں کے سٹ دے ہو سکا ونڈا انہاں کے سٹ دیندے ہو اور جے کچھ نہ لبے تو مر سکے آگ ہی اندر سٹ دیندی ہے او کھا جاندے نے اللہ فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً او جڑیاں تو مجھی بوئے تے بدیاں ہوئیاں نے آ جڑیاں تو گاں بجے تیرے بوئے تے رکھی ہوئیاں نے فرمایا اِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً انہاں جانورات انہاں مجھی تے گائیں دے اندر بھی تیرے واسطے عبرت موجود ہے تیرے واسطے خدا دی ہستی دا ثبوت موجود ہے فرمایا نسقیکم مما فی بطونہ فرمایا کھاندے او پٹھے نے ساوا شٹالا کھاندیاں نے اور سکی توڑے کھاندیاں نے اور جناب اور ہی ملک صاحب اٹھ دینے دوڑی پھڑ لئی دینے اور دو کٹا چھڑ دین دینے دوڑی لیکے تھلے با جان دینے فرمایا کھا دا تے انہاں سکی توڑی ہے اور ہرے پٹھے کھا دینے تے سفید رنگ دا دودھ اے کس نے پیدا کیتا ہے اور ان دے اندر کوئی گوئی دی امیزش نہیں کوئی پشاہ دی امیزش نہیں فرمایا اللہ اللہ فرما دے رہے اِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُمْ مِمَّا فِي بَطُونِهِ مِنْ بَيْنِ فَرَسٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ فرمایا تھا تینوں خالص دودھ دیتا ہے اوندے وچ پانی کوئی نہیں پایا اندر بچ گوبر دی امیزش کوئی نہیں اندر بچ خون دی امیزش کوئی نہیں اندر بچ پشاب دی امیزش کوئی نہیں لبن خالصا رب کہیں دا میں دے تنو خالص دو دیتا ہے خالص لفظہ جی ہونے ہونے نہیں نا خالص لفظہ
اسی آپ میں پوڑی پا کے نخالص بنا لیے پر رب کہتا ہے لبن خالصا میں تانو خالص تو دیتا ہے پر سانو خالص کبھی بھی نصیب نہیں ہویا اللہ پتہ نہیں لاہور تے جاندے اس بیچارے نال کی حال ہوندا ہے اس دودھ نال ایتھوں جاندا بگیاڑی وچوں تے لاہور پہنچدا ہے اور رستے چ پتا نہیں اندر کی حال ہوتا ہے اتنے جانے انج ہی مر جاتا ہے ختم ہو جاتا ہے اللہ رب کہتا ہے اصا تینوں لبن خالصا خالص دودھ دیتا ہے اللہ آ تین میں ایک اور جماعت لے چلا رب کائنات اور شاہ فرما دے نہیں اللہ وما مل دابت فی الارض ولا طائری یطیر بجناح الا امم امثالکم فرمایا جانور ویندے نہیں تسی اللہ اے جو بھی زمین تے چیزاں چلن والیاں نے جڑے جانور نے اے تہاڈے طرح جماعت ہی نہیں لیکن کدی جانوراں دے پر ویکھے نہیں اللہ اگر سیدھا اج اتنے ہاتھ ماریے تو انہیں کوئی فرق نہیں ہوتا کبھی تبدیلی نہیں آئی تو جن پٹھا ہاتھ پیرو گے تو خراب ہو جاندے نہیں اکھڑ جاندے نہیں لیکن رب کائنات نے عجیب قسم دے پر بنا چھڑے نے اللہ فرماتے نے ما یمسکہن اللہ فضا دے اندر اے گویا کہ چپو رب نے دے چھڑے نے جویں ایک ملا پانی نو چیر کے کشتی چلاندا ہے ایویں جتنے مرضی ہوا آئے جتنے مرضی جھکڑ آن پرندے ہوا وچ اڑدے نے اور ہوا نو اپنے پر نال چیر کے چلے جاندے نے اے رب نے تیرے واسطے ایک نشانی بنا چھڈی ہے اے اپنے آپ نہیں اے رب دی پیدا کیتیاں چیزاں نے آ ایک چھوٹی جی ہور مخلوق لے سوچ لائے پر تیرا دماغ تے وڈا سارا ہے رب نے تینوں ایڈی کھوپڑی دے چھڈی سوچن واسطے کبھی بہ کے سوچ لیا کر کبھی تنہائی میں سوچ لیا کر کہ میں کس مالک دا غلام ہاں میں کندی آنکھیں لگنا ہے میں تے کندا فرض ادا ہوندا ہے اور میں کندی نوکری ادا کرنی ہے کبھی سوچیا کر میں اس رب دے کنے کنے احسان نے تیرے اتے فرمایا ایک چھوٹی جی کیڑی اللہ رب نو کتنا پہچان دی رب نال کتنا دا تعلق ہے اللہ واللہ کہندے کہ سلیمان علیہ السلام والسلام کول ایک چھوٹی جی کیڑی آ گئی تے منہ وچ بیر پایا ہے سلیمان علیہ السلام نو کہندی ہے سلیمانا میں تحفہ لے کے آئی ہوں تیرے واسطے اللہ سلیمان علیہ السلام ہس پہ کہنے لگے چیٹی میں کڈا وڈا بادشاہ تو ایک بیر لے کے آ گئی جی چھوٹی جی تو مخلوق ہے تو میں بادشاہ تو بیر میرے دربار تحفہ لے کے آ گئی اللہ کیڑی کہندی وے سلیمانا اے گل کر کے میرا چھوٹا جڑا دل رب دی محبت والا تو چیر چھڑی آئے اے میرے دس جے میں چھوٹی جی تیرے کو ایک بیر لے کے آ گئی ہاں واقعی میرے بیر دا تحفہ تیرے سامنے کوئی چیز کوئی حقیقت نہیں پلا اے تے سوچ جیڑی تو عبادت رب دی کرنا ہے اور رب دے دربار وچ اوندی کی حیثیت ہے او کتنا وڈا بادشاہ ہے جڑا تو تحفے دینا ہے رب دی شان دے مطابق پیا کچھ نہیں کچھ بھی نہیں اللہ تو جدو تحفہ دے لیا تو سلیمان علیہ السلام فرما دے نہیں کہ اصول ہوندا ہے جڑا کوئی تحفہ لے کے آئے نا انہوں کچھ نہ کچھ دینا چاہیدا ہے کیڑی چیوٹی اے کیڑی تو بھی میرے کو کچھ منگتے لے اللہ اور رب کے اتنے کنا بھروسہ ہے اس کیڑی نو رب نال کنا تعلق ہے اس کیڑی دا اللہ فرمایا اتلو بھی ملی سلیمان علیہ السلام فرما دے کیڑی ہے کچھ منگ لائے تو میرے بادشاہ دے دربار چاہیے تے کیڑی پتا کی آندی ہے اللہ فرمایا سلیمان تو مینوں کی دینا ہے
تو تے دے سکدا ہی نہیں فرمانے کچھ تے منگ اصرار کرن لگ پئے فرمایا چنگا اے سلیمان جے تو مینوں دینا چاہنا ہے تے میں اک چیز منگنی ہے مینوں عطا کر دے فرمایا زد فی رزقی و عمری سلیمانا میرا رزق کچھ ودا تے میری عمر ودا دے جیڑی میری عمر ہے نا اون دی کچھ لمبائی کر دے اور میرا رزق جا کٹیا آیا ہے تے اون دا رزق زیادہ کر دے اللہ کیڑی کہندی ہے سلیمان اللہ صاحب فرما دے رہے نے کیڑی ہے اے میرے وس دی گل نہیں ہوں اے تے میں اس رب کول منگنا جڑا میرا تے تیرا خالق ہے میں عمر بھی اون دے کول ہی منگنا تے میں رزق بھی اون دے کول منگنا رزق بھی اوہی ودا سکدا ہے تے عمر بھی اوہی ودا سکدا ہے میرے وس دی کوئی بات نہیں فرمایا تے کیڑی پتا کی کہندی ہے اللہ سلیمانا یا تو دے نہیں سکدا تے فرمایا پھر آ دیکھ اطلب الحوائج کلہا فرمایا اپنی ساری حاجتاں رب دے سامنے رکھنی چاہیدیاں نے تے تو مینوں کچھ نہیں دے سکدا اے چھوٹی جی کیڑی اللہ قید پا گئے نا تے بھی باہر نکل آئیاں سلیمان دے زمانے چ اے رب نے کنا دماغ دے چھڈیا ہے کنی عقل دے چھڈیے تو تیرا وڈا سارا جسم ہے اندے چ پٹھے بھی نے اکھاں بھی نے کن بھی بنا چھڈے نک بھی بنا چھڈے سنگن دی طاقت کھان دی طاقت پیڑ دی طاقت سنن دی طاقت چلن دی طاقت اس وڈے سارے جسم وچ رب نے رکھی ہے اے چھوٹی جی کیڑی ہے رب نے اندے وچ بھی اوہی بنائے نے اندا دماغ بھی بنایا اندے پٹھے بھی بنائے اندی آنکھاں بھی بنائیاں اندی زبان بھی بنائی اندے پیر بھی بنائے اندے جوڑ بھی بنائے اندیاں آندراں بھی بنائیاں اندا جگر تے قلب بھی بنایا سب کچھ تیار کیتا اور اینوں عقل بھی عطا فرمائی اینی عقل ہے اللہ رب نے عقل اینی دے چھڈی ہے کہ ہن گرمیاں آ گئی نا تے تساں تراشر لانے نے تے دانے کرنے نے تھلے تے کیڑے بچارے پتا ہے دانے چک کے لے جاندے نے اے اپنے چھے مہینے دا خرچہ اپنی بلاں دے اندر اپنی کھڈاں دے اندر جمع کر لیندے نے تے ہور چیز پتا کی عقل دتی اللہ نے اللہ اینو پتا کہ گلی زمین وچ جڑی چیز رکھی جائے او اگ پیندی ہے جدو وتر کوئی چیز ہٹیے نا تو دانا اگ پہنتا ہے اس واسطے کیڑی دی کھڈ جدو بھی پٹو گے تسی تے دانے نکل گے تے دو پھاڑ ہوئے ہون گے او اے اندیش حکمت او سمجھدی ہے کہ جے میں ثابت دانا رکھیا تے اگ نہ پوے اے خراب نہ ہو جاوے انی عقل رب نے دے چھڑی کیڑی نوں او کیڑی سمجھدی ہے اور پتہ ہے کہ اودو چھوٹی جی کیڑی ہوندی ہے اونی اللہ تعالیٰ نے قوت حس جڑی ہے اتنی دور رکھی ہے اور قوت سننے والی قوت جڑی ہے رب نے اتنی تیز رکھی ہے جتھے چوپڑی روٹی نظر پئی ہوے نا دور اونوں خوشبو آ جاندی ہے اوتھے روٹی چوں اوتھے پڑ جاندی ہے رب نے اتنی قوت چھڈی ہے اے چھوٹی جی کیڑی نوں اوتھے سمجھا دی پھر رستہ کدے نہیں بھولی جتھے بھی چلی جائے اپنے گھر آ جاندی ہے اے رب ہے جن نے عقل دیتی ہے تے اللہ فرماتے ہیں سلیمان علیہ السلام دے زمانے دے اندر قید پا گئی یہ چھوٹی جی کیڑی اے بھی باہر نکلی اللہ واللہ اے کس واسطے کہ اج اسی بھی رب کول منگ لئیے کچھ قید پا گئی جدوں قید پیندا نا ادو اے نہیں کہ بندے تنگ ہوندے نے میرے آقا نے ارشاد فرمایا جدوں بندیاں دے اعمال دی وجہ تو قحط پیندا ہے نا اور کوئی تکلیف ہوندی ہے اودوں اس بندے دے ظلم دی وجہ تو او ایک بچہ چڑی دا بچہ جڑا اپنے آلے وچ بیٹھا ہے اس ایک بندے دے ظلم دی وجہ تو وہ اپنے آلے وچ متاثر ہوندا ہے اودے اتے جا کے اثر پیندا ہے ایک ظالم دے ظلم دا تیرے گناہاں دی شامت تیرے پاپوں دی شامت اینا اللہ دی مخلوق نو متاثر کر دیئے اس واسطے کیڑیاں بھی
متاثر ہوئیاں, پانی نہیں آ رہا, بارش نہیں پی رہی. اللہ اگے بارشاں پیندیاں سن, اللہ جدو مسلمان بندہ مسلمان بن جانا پھر اللہ ان کی مرضی دے مطابق کم کر دے. اللہ مرضی دے مطابق جویں بندہ آکھے رب نو, بندہ اللہ کہندا بندیا جویں تو آکھے میں اوے کر چھڑنا. اوے کنا جدو بندہ مسلمان سی, ایک بندہ سفر میں جا رہا ہے تے بدل ایک نظر آیا ان دے سر تے, اس بدل وچوں آواز آئی ایو صحابہ او چھوٹی جی بدلی اس قیادی کا تا فلان. اس بندے دا نا لیا, کہے بدل تو فلانے بندے دے باغ نو پانی دینا جا کے. بندہ حیران ہو گیا کہ بدل جو آواز آن دی بھئی, آسمان والے آواز آ رہی ہے, جدھر جدھر بدلی جا رہی ہے وہ بھی ادھر ہی ٹر پیا. تھوڑا سا سفر کیتا, ایک تھان تے بدلی وسی, انہاں سارا پانی اکٹھا ہو کے ایک کھارے وچ پی گیا. اس پانی دے مگر مگر اس بھی لگ لیا. اگے ویکھیا کہ ایک زمیندار انہیں موڈے تے کہیں رکھی ہے تے اگوں ٹوکا پیا لاندا اپنے باغ نوں, پانی لا رہا ہے اور اپنے فصل نوں سراب کر رہا ہے. کدی اس ٹوٹی لاندا ہے اور وہ ہو جاندی پھر اگلی ٹوٹی لاندا ہے. اسی طرح انہیں اپنے معمول بنایا ہے. جا کے اس بندے نوں ملیا, کہنے لگا بندیا اللہ دے اللہ والا تیرا نام کی ہے؟ آخر لگا میرا نام تو کی آخر ہے؟ نہیں یار تو دستے سی. آخر میرا نام فلانا ہے. آخر تیرا نام جڑا میں فلانی جگہ تے بدل وچ سنیا ہے کہ بدل نو حکم ہو رہا سی کہ رب کہندا پیا ہے آ بدل فلانے دے باغ نو جا کے تو پانی دے. ہن اسی کیا نے, یا اللہ سانو چک لین دے, یا اللہ سانو چک لین دے. پاوے ساڈے کول تھریشر ہی نے, پاوے اسی جنیاں وی کالا کریے, جے رب نہ چاہن دے تے چاہ نہیں سکدے. رب دی رحمت تو بغیر او رب جو ہے جڑا جو چاہے کر سکدا ہے. چاہ چے بارش لا دے تیرا تھریشر نہ لگڑ دے وے, روک دے وے. اور اگے بھی تو پھل کھاندے سو, تڑے پے رہندے سن, گاندے سو, گا وچ پے رہندے سن, ہواواں چلنیاں, دانے کھڈنے, پھر چک کے لیاونے. ہن بڑی کار کردا بندہ, میرے کو تھریشر میں چھتی چھتی لے آواں, پر رب آندا تیری کار میری قدرت اگے کچھ نہیں. جدو میں چوانی ہے ادو تو چاہیے. سارے بندے ہوں اللہ اگے دعا پہ کرتے ہیں, یا اللہ ہوں تو موسم ٹھیک کر دے, ہوں سارا فصل پکا پیا ہے. تو میں بات یہ کہہ رہا سا کہ جدو اللہ کی ذات اتنے یقین رکھنے والے, رب دے نال اپنا تعلق جوڑ والے بندے موجود سن, ادو رب انہوں کی مرضی کے مطابق کم کرتا ہے. اللہ پوچھتا تیرے نا کی, میرے نا فلانا ہے. تو کام کی کرنا ہے؟ تیری آواز آسمان میں سنیے. آدھا اللہ دے بندیا میں زندگی دا معمول بنایا ہویا ہے کہ جدو میں فصل چاہ لوا, جدو میں فصل پک جاندا ہے, پھل پک جاندا ہے, میں کٹ لینا. فرمایا میں دے تین حصہ چا کرنا, ایک حصہ میں باغ اتنے لین واسطے رکھ لینا, اندا خرچہ کٹ لینا, اندا معاملہ پہنچا کر لینا, جو اخراجات ہوندے نے لا دینا, ایک حصہ میں گھر لے جانا, ایک حصہ میں مسکینات یتیمن دے چھڑنا. میرا یہی معمول ہے. شاید اللہ تعالیٰ نو یہ عمل پسند ہے کہ رب نے اس واسطے اللہ اے تینوں آواز سنائی دیتی ہے. تو بہرحال اے چھوٹی جی کیڑی بھی باہر نکلی. اللہ سلیمان علیہ السلام باہر نکلا ہے, امت نو آدھے نے, قوم نو آدھے نے, اج باہر نکلو. کس واسطے؟ رب کولوں بارش منگیے. ساڈے بھی جدو بارش نہ ہوئے ادو پھر کوئی رسم جاری ہوندیاں نے, مسلمانوں نے جڑیاں اپنائیاں ہوئی نے. اصل میں جہالت اس قدر ہو چکی ہے
نہ قرآن دا علم حاصل کیتا نہ قرآن دے قریب بیٹھے نہ قرآن دی مجلس نو سنیا ہن جی پانی ایک دوسرے ڈولن لگ پئی او بندہ ایک شریف جا رہا بازار وچ اودے جیو جا پانی آ سٹیا اُتے تے اگے دے چوکھا گویا کول کے دے کہ جڑی چوکھی بولنی یا بوڑا بیٹھا ہوئے نا کول کے ہوندا سر وچ پاو گا کڈے گا تے اسی آکھے نایو آکھے گا ربا اینا مینو اکھے پر چھڑیا تو ان میرے تو دے اے دعا دے گا حالانکہ اللہ دے پیغمبر دی سنت دے کتنا خلاف دے میرے نبی نے دعا کیتی بارش واسطے باہر نکل کے دعا کیتی اور سلیمان علیہ السلام بھی باہر نکلے نے قید پہ آیا ہے تو فرما دے نے آؤ دعا کریے رب اگے پکار کریے کون آتا ہے اللہ دا نبی بھی آتا ہے کہ رب کو اج بارش منگ لیے باہر نکلے نے تو ویکھیا ایک کیڑی وہ کنڈ پر نے لمبی پی ہوئی ہے اللہ ہاتھ اتنا اٹھائے ہوئے نے تو دعا کر رہی ہے اللہ تینوں تو مینو بھی یہو جی دعا کرنے کی توفیق دے اور تیری تو میری دا سارا جسم جناب کھولے تیری آواز نہیں سنتا رب کبھی کہنا فلانے دے واسطے نال رب سندا ہے کبھی کہنا فلانے دے واسطے نال فلانے دے طوفان سندا ہے نہ بھائی اور ڈائریکٹ سندا ہے انہیں ٹیلی فون یہو جا لگا دیتا بندے نو فرمایا تو کسے کال نہیں ملانی فرمایا ڈائریکٹ تو میرے نال بات کرنی ہے واسطہ کوئی نہ پاوی جے واسطہ پائے گا تو کال نہیں ملنی اللہ ایک ہی دعا آپ ہی کر دی ہے اللہم انا خلق من خلقے کا لا غنا عن سقیا کا اللہ جویں سلیمان تیری مخلوق ہے او تیرا نبی ہے اور ان دی امت بھی ہے اور انساناں نو پیدا کیتا ہی حیواناں نو پیدا کیتا ہی درندیاں نو پیدا کیتا ہی فرمایا چرندے پرندے نو پیدا کیتا ہی فرمایا اے سانو بھی پیدا کیتا ہی انا خلق من خلق کا لا غنا عن سقیا کا اللہ جے تو پانی نہ دےوے تے سانو پانی دین والا کوئی اللہ سلیمان علیہ السلام نے آواز سن لی کیڑی دی دعا نو سن لی سلیمان علیہ السلام فرما دے نے اپنے لشکر نو کہ واپس چلے جاؤ حضور کی گل دعا کیتی نہیں اللہ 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 سلیمان علیہ السلام فرما دے نے اللہ ایک چھوٹی جی مخلوق نے کیڑی نے ساڈے نال پہلا رب دا کنڈا کھڑکا چھڑیا اللہ رب نے کیڑیے دی آواز سندا ہے انہاں دی پکارا سندا ہے انہاں دی التجاواں سندا ہے انہاں دی تکلیف نو ویندا ہے تے جدوں ویکھیا نا لشکر باز تے کیڑی کہن لگی قرآن کہندا ہے قالت نملۃ یا ایہا النمل ادخلوا مساکنکم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون کیڑیو چھتی چھتی اپنی کھڈا میں داخل ہو جاؤ اپنی بلا میں داخل ہو جاؤ کی ہویا سلیمان علیہ السلام آ رہا ہے ان کا لشکر بھی آ رہا ہے کدھر انہوں نے پیرا تھلے آ کے ماریاں نہ جاؤ نتاڑیاں نہ جاؤ اور تھلے آ جاؤ گیا کیونکہ ہم لا یشعرون انہوں نے پتا کوئی نہیں ہو اللہ اے کیڑی دا عقیدہ ہے اللہ اے کیڑی دا عقیدہ کہ سلیمان نو غیب کوئی نہیں کیڑی کہندی انہوں نے پتا نہیں لگنا انہوں نے پیرا تھلے آ کے تسی مر جاؤ گیا وہ ہم لا یشعرون انہوں نے پتا کوئی نہیں لگنا معلوم ہوا کیڑی دا بھی عقیدہ جانوراں دا بھی عقیدہ کہ اللہ تو سوا کوئی غیب نہیں جاندا اے او ہستی ہے اللہ او ہستی ہے میں دس رہا سا کہ جس نے کیڑی نو اینی عقل دے چھڑی ہے اینی سمجھ ادا کر دیتی ہے اور اینا شعور ادا کر دیتا ہے اور ان دے اندر بھی اے ہوئی اکھاں اے ہوئی دماغ اے ہوئی زبان اے ہوئی پیر چھوٹے چھوٹے اور ڈنگر دی لت ٹوٹ جائے حکیم کو لے جاندے ہو بندے دی ٹوٹ جائے
حکیم کو لے جندو پھٹیا لا کے بن دیندا ہے لیکن رب نے ایہو جی مخلوق بنائی ہے کہ تینوں دی تنگ نظر نہیں ہوندی اللہ اگر ٹوٹ جائے تینوں جوڑ کو نہیں سکتا اتنا وہ رب ہے فرمایا ہاں افی اللہ شک فاطر السماوات والارض اس رب دے بارے تانوں شک ہے جنہیں آسمان بڑا چھڈے